ایہہ میرے ویکھن آلیو، جیہڑی ہن میں تہانوں سناؤن لگا نا اک نظم جیہی، ایہہ ایویں سانوں اک بیماری جیہی بڑی لگی اے۔ اوہ کوئی بندہ نا، منڈا سی ساڈے پنڈ دا ایتھوں، اوہ پڑھ گیا، 14 جماعتاں کر کے آیا نا، تے بابا اک پچھدا اے، "منڈیا، کنا کو پڑھ پڑھ گیا؟" تے انج اوہنے اوہ بابے نوں دسدا، "میں گریجوایشن کر لئی اے۔" اوہ بابے نوں وچارے نوں کاہدا پتہ سی؟ اوہ آہندا اے، "تے ہن دس، پٹواری لگنا ای کہ ماسٹر لگنا ای، کہ تھانیدار لگنا ای کہ پٹواری لگنا ای؟" تے اوہنوں آہندا، "ایکچولی میں ٹیچنگ لائن چوز کیتی اے۔" اوہ فیر سانوں ذرا زیادہ انگریزی بول کے نا، تے ساڈے بال وی نیں، اسیں جا کے کسے دے سکولے جا کے پنجابی بولیے تے اوہ ساڈے بال وی روکدے نیں، "پنجابی نہ بولو"، سانوں اوتھوں موڑدے نیں۔ تے زیادہ جیہڑا انگلش بولے نا، اوہ اک ایسے ایہدے وچ ای دسیا وی اسیں نا جیہڑے اوہ انگریزی ذرا بول لئیے نا، تے اوہنوں جا کے بوسہ لین نوں ذرا کس آکھ لئیے، اوہ زیادہ پسند کیتا۔ شاور لینا، فلاور آکھ لئیے، تے واک آکھ لئیے، سیر سپاٹے نوں۔ اوہ ذرا میں ایہو دسی ایہہ گل، میرے آ ویکھن تے سنن آلیو، تہانوں امید اے پسند آئے گی۔ تے کئی بندے مینوں ایہہ وی آہندے جی ساڈا ناں نہیں لیندا تے کسے دا لیندا۔ میں جنہاں دے ہن کدی وی ناں نہیں لینا، سارے ای سانجھے۔ اشرف اک ساڈا بیلی اشرف، مستری اشرف، اوہ میں سویرے آکھن ڈیا سی میرا ناں نہیں لیندا۔ تے چلو مستری اشرف، میں آ تیرے نام کرن لگا۔ ٹٹے دل دے نال میں سجنو راز اک کردا فاش آں۔ ٹٹے دل دے نال میں سجنو راز اک کردا فاش آں۔ منہ توں پونہہ دھوندے ساں پہلاں، ہن تے کر لیندے بس واش آں۔ منہ دھو لیندے ساں پہلاں، ہن کر لیندے بس واش آں۔ تے بالاں دا منہ چمنا بھلا، رہ گئی ہن بس کس اے۔ بالاں دا منہ چمنا بھلا، رہ گئی ہن بس کس اے۔ یاد کسے نوں کوئی نہیں کردا، ہر کوئی کردا مس اے۔ سیر سپاٹے ٹر گئے ایتھوں، جد دی آئی واک اے۔ بھل گئیاں سب گلاں باتاں، رہ گئی ہن بس ٹاک اے۔ بےبے بابے سارے ہن تے بن گئے ممی ڈیڈی۔ بھل گئی ساری تیز طرازی، ہر کوئی ایتھے ریڈی۔ تے پہلاں پہلاں نہاؤندے رہے آں، ہن لینے آں شاور۔ پہلاں پہلاں نہاؤندے رہے آں، ہن لینے آں شاور۔ تے پھل پھل سارے بھل بھل گئے، ہن رہ گئے یاد فلاور۔ تے پیڑاں تے سب مک مک گئیاں، پیڑاں تے سب مک مک گئیاں، رہندی ہن بس پین اے۔ پیڑاں تے سب مک مک گئیاں، رہندی بس ہن پین اے۔ حاصل علم نہیں ہوندا انور، نالج ہوندا گین اے۔ حاصل علم نہیں ہوندا انور، نالج ہوندا گین اے۔